الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد واجب الاحترام موجود محترم سادات کرام علماء کرام نعت خوانان شیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین و سامعات اجداء پاکیزہ اجتماع بسلسلہ 23واں سالانہ عظیم الشان محفل شاہ مدینہ حقیق ماربل دے زیر اہتمام انعقاد پذیر ہے. میں شکر گزاراں اج دی اس محفل مبارکہ دے بانی محترم المقام عزت مآب جناب حاجی میاں محمد حنیف صاحب چیئرمین حقیق ماربل عزیزم جناب محمد حقیق احمد جناب محمد عتیق احمد محمد عثمان یہ تمام اہل خانہ سال ہا سال تو والٹن روڈ تے لاہور کینٹ دے اندر نبی کریم علیہ السلام دے نام مبارک دے واسطے اور حضور علیہ السلام دی ذات مبارکہ چاپنی خراج عقیدت پیش کرنے واسطے اس محفل مبارکہ دے اہتمام فرما رہے. دعا ہے کہ رب تعالیٰ ان حالاتاں دا صدقہ جڑیاں رسول کریم علیہ السلام نے غار ثور تے غار حرا چ گزاریاں ان راتاں دا صدقہ اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے ساڑے واسطے ذریعہ نجات بنائے. تسی سارے قرب و جوار تو تشریف لے کے آئیو. اللہ کریم ہر قدم تنیکیاں دے ذخیرے عطا فرمائے. نقیب ملت میرے برادری عزیز جناب محمد عابد حسین خیال صاحب نے اپنے خیالات اور بہترین انداز نال نبی پاک دی اور اہل بیت اطہار دی بارگاہ وچ اپنی ارمغان نیاز پیش کی تھی. مینوں احباب نے فرمایا کہ آج اپنے وقت دے اندر رہ کے تساں حضور سید کائنات راحت قلب مصطفیٰ نور دیدہ مصطفیٰ شہزادی کونین مخدوم کائنات مخدوم امت حضرت سیدۃ النساء العالمین حضرت سیدہ طیبہ طاہرہ عاصمہ راکعہ عابدہ ساجدہ حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ تعالیٰ علیہ ورضی اللہ تعالیٰ عنہا
آپ دا ذکر خیر کرنا ہے تو اس حوالے نال میں قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھی. رب تعالیٰ نے ارشاد فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت. فرمایا اللہ دا ارادہ اس دے علاوہ نہیں کہ نبی دے گھر والے تو ہاڑے تو پلیدیاں دور کر دے ماں وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا اور تسانو خوب پاک صاف تے ستھرا کر دے ماں. گرامی قدر حضرات اتے اللہ نے ارادہ فرمائے. عرض کیتی یا اللہ اتے تساں ارادہ فرمایا ارادے اسی انسان بھی کرنے ہاں. اسی صبح ارادہ کریے رات ٹوٹ جاندہ ہے رات ارادہ کریے صبح آپ توڑ دینے ہاں. وہ حفیظ جلندری نے آکھا سی ارادے باندھتا ہوں سوچتا ہوں توڑ دیتا ہوں کہیں ایسا نہ ہو جائے کہیں ویسا نہ ہو جائے. انسان ارادے باندھے پھر توڑ دیں دے. اللہ نے فرمایا میرے ارادے ٹوٹ دے نہیں. فرمایا میرے ارادے دی شان کہ انما امرہو اذا اراد شیئن ان یقول لہو کن فیکون. فرمایا میں کسے بھی کم دا ارادہ کر کے انہوں کہنا ہو جا وہ ہو جاندہ ہے. ہونا ارادہ ہے بھی کہ نبی دے گھر والے میں تو ہاڑے تو پلیدیاں دور کر کے تو سانو خوب پاک صاف تے ستھرا کر دے وہاں. گرامی قدر حضرات اگر یہ دیتے بحث کرا وقت درکارے میرا دل میں تو جلدی جلدی سید زہرا پاک دے بوئے تھے لے چلا. اس شہزادی کونین مخدوم کائنات جنہ تے میرے کونین دے والی نے فرمایا الفاطمہ بدعۃ منی. فرمایا فاطمہ محمد دا ٹکڑا ہے فاطمہ میرا ٹکڑا ہے. 1500 سال دی اسلام دی تاریخ کی علماء دا اتفاق ہے کہ اس زمین دا ٹکڑا جدتے اس ویلے نبی کریم آرام فرمانے یعنی قبر رسول دی او جگہ او مٹی مبارک او ٹکڑا زمین دا جڑا اس ویلے حضور دے جسم اقدس دے نال مس ہو رہے ہیں. سارے عالم اسلام دا اتفاق ہے کسے عقیدے والے دا اختلاف نہیں. بالاتفاق سب علماء نے فرمایا کہ اس زمین دا ٹکڑا خدا دی جنت نالو بھی افضل ہے تے خدا دے عرش نالو بھی افضل ہے. حقیق ماربل والے دی دعوت آن والے ہو جڑا ٹکڑا محمد دے وجود نہ لگ جائے او خدا دی جنت تے عرش نالو افضل ہے. تے میں زمین دے ٹکڑے دی گل نہیں پیا کردا میں محمد دے ٹکڑے دی گل پیا کرنا ہوں. کون ہے والی نے فرمایا فاطمہ ٹکڑا ہی محمد آئے. ایک دن عائشہ صدیقہ نے عرض کی تھی یا رسول اللہ اللہ نے تو تہاڑے ورگا دوسرا بنایا ہی کوئی نہیں. اے کملی والے آقا علیہ السلام اس سچائی رب نے توڑ دیتا جدے وچ محمد نو ٹالیا سی. سونیا تیرے ورگا تے رب نے دوجا بنایا کوئی نہیں. پر فاطمہ جدو ٹور دیئے نا تے انج لگدا جویں ٹور محمد دیئے. جدو بول دیئے تے انج لگدا آواز محمد دیئے. اٹھ دیئے تے انج لگدا ادا محمد دیئے. تے یا رسول اللہ فاطمہ تے ہے ہی تو ہاڈے ورگی تو ہاڈے ورگا تے رب دوجا بنایا کوئی نہیں. مسکرا کے رسول کریم نے فرمایا آشا کیوں نہ میرے ورگی لگے ٹکڑا ہی میرا ہے. فرمایا کیوں نہ میرے ورگی لگے وہ ٹکڑا ہی میرا ہے. آج میں اسے تے گفتگو کرنی ہے کہ وہ ٹکڑا ہی میرا ہے. فرمایا الفاطمہ بدعۃ منی. فرمایا فاطمہ ٹکڑا ہی محمد آئے. ہن میرا دل کردہ بعد دا آغاز میں سائیں سردار دے کلام تو کراں. ایک باری نال دے بیلی دا ہاتھ چوکے انہی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے. یا اللہ جڑا اس تو اچھا بولے ہوتے عمرے دا ٹکٹ نکلے اگلا رمضان شریف اپنی امی نال مدینے گزار کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے حاجی جا رہے نے اپنے ابو نال سال حج کر کے آوے. یا اللہ جڑا اس تو اچھا بولے آج رات سومے تے خواب وچ مدینے دا ماہی آپ آوے. تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے. ہن کام تے رکھیا جے بھائی پھر ہولا بولے اچھا بولو سبحان اللہ. آج گلا خراب ہو جے صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا آکھی حقیق ماربل والے محفل میلاد کرائی سے میں ساری رات سبحان اللہ کہتا رہا. سائیں سردار نے آکھیا دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین پہ قرار فاطمہ اے دل مصطفیٰ دا چین پہ قرار فاطمہ مولا علی دے گھر دا سنگھار فاطمہ
اور بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ او جنت دی حکمران تے سالار فاطمہ اے سالار فاطمہ او جنت دی حکمران تے سالار فاطمہ اور ولیاں دی بوسا گائے جا کھٹ بطول دی اے ولیاں دی بوسا گائے جا کھٹ بطول دی او نبیاں دے تاجدار دی غمخوار فاطمہ اور سردار جو بھی منگے نائی درے فاطمہ تو منگے ایک باری ہاتھ بلند کر کے سارے میرے نال اس در اقدس دے منگتے بن جاؤ جتھے جبریل بھی منگتا تے مسکین بن کے آ رہے آؤ مل کے سارے دوئے ہاتھ بلند کر کے آکھو سردار جو بھی منگے نائی در فاطمہ کو منگے کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے مختار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ اے او نبی دی بیٹی دا رائے میرے سیال کھوڑ دا کلندر تو ہڈے لاہور دا درویش مصور پاکستان حضرت علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی دا راہ جنیاں تیریاں شانہ نے جے کدے تیرے بابل نے منع نہ کیتا یادا لوگی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کریا کرنا اقبال نے فرمایا جکد شریعت نے منع نہ کیتا ہودا اے سیدہ تو آڈے بابا منع نہ کیتا ہودا تو ہڈیاں شانہ ویخ کے دل کر دے تو آڈے قبر دا طواف کرا او کسے اکھے سی کبھی اے حقیقت منتظر نظر آ لباس مجاز میں کہ ہزاروں سجدے تڑپ رہے ہیں میری جبین نیاز میں امام مدینہ حضرت امام مالک جنہ ساری زندگی مدینہ طیبہ مسجد نبی چ حدیث پاک دا سبق دیتا آپ ایک دن حدیث پاک پڑھا رہے تھے کہ نوجوان اٹھ کے کھڑا ہو گیا انہیں عرض کی تھی حضور ایک مسئلہ پوچھنا ہے فرما جی بیٹا کیا لگا کہ حضور قرآن کہندے کہ مریم علیہ السلام عورتاں دی سردار ہے حدیث پاک چاہندے کہ حضرت مریم تے حضرت آسیہ یا حضرت مریم تے حضرت خدیجہ اے عورتاں دی سردار نے عرض کی تھی حضور قرآن کہندے کہ مریم عورتاں دی سردار ہے حدیث کہندی ہے کہ آسیہ تے خدیجہ عورتاں دی سردار ہے تے ذرا فرمایو عورتاں دی سردار کون ہے آپ نے فرمایا کملی والے فرماتے نے فاطمہ میرا ٹکڑا ہے فرمایا تو عورتاں دی گل کرنا ہے نہ تے کسے مرد نو بھی محمد دے ٹکڑے دے برابر نہیں سمجھدا جڑی ٹکڑا ہی محمد آئے اے عنوان جدو علامہ محمد اقبال کو پوچھیا گیا نا تے اقبال نے فرمایا مریم دی بڑی شان ہے بڑی عظمت ہے پر انہاں دی عظمت دی وجہ کی ہے ایک کی وجہ کہ او عیسیٰ دی ماں ہیں پر جدو آئی نا سیدہ زہرا پاک دیواری اچھا بولو سبحان اللہ
اقبال نے تے انتہائی کر دیتی نا. علامہ اقبال قلندر لاہوری نے آپ نے ارشاد فرمایا میں دسنا کہ سیدہ کیوں سیدۃ النساء العالمین نے ساری کائنات دی عورتاں دی سردار کیویں نے؟ فرماتے نے 3 وجہ نے. مریم کل 1 وجہ ہے, سیدہ زہرا کل 3 وجہ نے. او 3 وجہ کی نے؟ آکھو سبحان اللہ تے میں پڑھا. بے مرشد نال میں کدے بولیا نہیں, او بولے جدا مرشد مولا علی ہے. نال دے بیلی دا ہاتھ چکو میں پتہ لگے میں سرکار دے جوندے جاگ دے نوکرے چ بیٹھا. علامہ اقبال نے فرمایا پہلی وجہ ہے بے کہ نور چشمے رحمت للعالمین. نور چشمے رحمت للعالمین. امام اولین آخرین. علامہ اقبال نے فرمایا پہلی بجائے بے کملی والے دیاں اکھاں دا نور میرے آقا دے دل دا قرار سید عالم کملی والے آقا دی بیٹی ہے. فرما دینے دوسری بجائے بے کہ بانوے تاجدار حل عطا مرتضی مشکل کشا سے رے خدا. فرماتے نے دوسری وجہ بے مولا علی مشکل کشا دی بیوی لگ دیاں. فرماتے نے تیسری وجہ بے کہ مادر مرکز پرکار عشق اور مادر قافلہ سالار انہیں اقبال نے کی فرمایا او میں تانوں حق فریدی آپ واہ اقبال تیرے تخیل دی پرواز تو صدقے جاما. جنہ نے میٹرک دے پیپر دیتے نا زندگی چ انہوں نے یاد ہوئے گا توڑے بیگ ویچ ایک جومیٹری ہوندی سی تے توڑی جومیٹری دے اندر ایک پرکار ہوندی سی. اس پرکار دے 2 نوکاں ہوندیاں سن. ایک نوک تے پینسل لگا کے تے دوسری نوک پیپر تے رکھ کے نا جدو اس طرح گھمائی دا سی تو اتھے ایک دائرہ لگ جاندہ سی گول دائرہ. اس دائرے دے درمیان وچ ایک نقطہ لگ جاندہ سی اور دوسرا جڑا تساں کونا تے نوک رکھی ہوندی سی نا درمیان چ اتھے ایک نقطہ بن جاندہ سی. وہ اس دائرے دا مرکز اس دائرے دا درمیان ہوندہ سی. اقبال فرماندہ مادر مرکز پرکار عشق. اقبال فرماندہ او جڑا عاشقاں دے عشق دا دائرہ ہے نا او دے مرکز وچ او جڑا نقطہ ہے نا او حسین ہے تے اس حسین دی امی دا نام فاطمہ ہے. مادر مرکز پرکار عشق مادر قافلہ سالار عشق. اقبال کہندہ او جڑا عاشقاں دا قافلہ ہے نا اس قافلے دا سردار تے سالار حسین ہے تے اس حسین دی امی دا نام فاطمہ ہے. اچھا بولو سبحان اللہ. اور یار جنہوں پالن والی ماں خدیجہ ہوئے تربیت کرنے والے ابو محمد ہون مبشر علی بھٹی صاحب خرم صاحب دیگر جتنے احباب میرا تشریف لے کے آئے تھے محبتہ کرنے والے تسی سارے دور و دراز تو سفر کر کے آئے ہو. آؤ اپنی بیٹیاں واسطے رسول اللہ دی دھی دا ایک تحفہ لے جاؤ. کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے کیا تربیت کی تھی. ایک دن نا قریش دے خاندان چ ایک بچی دی شادی آ گئی. اور تکٹھی ہو کہ اماں خدیجہ کھلائیاں تے کہہ لگی خدیجہ صبح ساڑی بیٹی دی شادی ہے تے اپنی بیٹی نو لے کے آئیو. شادی دا کارڈ آوے نا تے تو انہوں پتہ ہے بڑیاں نو چاہ تھوڑے ہوندے نے پر بچیاں نو چاہ بڑے ہوندے نے. سیدہ زہرا پاک شادی والے دن آ کے ماں دی گودی چو بیٹھیاں تے آ کے کہہ دیا امی جی اساں شادی تے نہیں جانا. اماں خدیجہ نے فرمایا بیٹی اساں نہیں جانا. امی کیوں نہیں جانا؟ ہونے دے پیچھے ایک داستان ہے. وہ داستان ہے کہ او خدیجہ
कुबरा जिन्हों मलिकतुल अरब किया जाता सी, अरब दी मलका, क्योंकि दौलत इतनी कि अरब के सारे अमीरां दी दौलत एक पलड़े च रखी है ते अम्मा खदीजा दी कली दी दौलत दूसरे पलड़े च रखी है ते एक कली दी दौलत सब तो ज्यादा सी। पर जिस दिन होई ना कमली वाले नाल शादी ते शादी दी पहली रात अम्मा खदीजा ने जिंदगी दी सारी दौलत इकट्ठी करके ना ते तेरे ते मेरे नबी दे कदमां च रख दी ते ओ दौलत कितनी कि अम्मा खदीजा फरमा दिया मेरे ते नबी दे दरमियान इतना ऊंचा सोने दा ढेर सी कि एक तरफ हुजूर बैठे थे एक तरफ मैं बैठी। फरमा दिया साडे दोनों दे दरमियान इतना ऊंचा सोने दा ढेर कि मैनू कमली वाले नजर नहीं आ रहे, इतना ऊंचा सोने दा ढेर। ते हाथ जोड़ के की अर्ज की पढ़ जाखो सुभान अल्लाह। कायनात ते अजे ज़हरा पाक नू नहीं समझ सकी ते जेड़ी ज़हरा दी भी मां होवे उन्हों कौन समझ सकता जेड़ी ज़हरा दी भी मां होवे। अद्धी रात वेले हथ जोड़ के कहदियां ने सब कुछ यार ए हवाले तेरे जिंदड़ी जान भी तेरी मेरा ते हुन मालिक तो रे का तू नहीं मेरी। अद्धी रात वेले अम्मा खदीजा ने दौलत नबी दे कदमां च रखी। वाह कमली वालिया तेरियां अमीरियां तू सदके जावां, मेरे नबी ने सवेर दा सूरज तलू नहीं आउण दिता, सारी दौलत मक्के दे गरीबां च वंड दिती। अम्मा खदीजा ने यह भी नहीं आखिया सोनिया मैं कमादिया जिंदगी लगाई है तू बढ़दिया रात नहीं लाई। आख्या सब कुछ यार हवाले तेरे। अज घर च फकीरी आ गई, बेटी मां दी गोदी च बह के पुछदी अम्मी जान असा शादी ते नहीं जाना। फरमाया बेटी असा नहीं जाना। अम्मी क्यों नहीं जाना? फरमाया बेटी साडे कोल अज जेवर भी कोई नहीं, चंगा सूट भी कोई नहीं, इन्हां कुरैशी औरतां ने मैंने मारने ने। खदीजा दी बेटी आई है, उन्हें चंगा जोड़ा भी नहीं पहनिया, उन्हें जेवर भी नहीं पहनिया। इस हवा वास्ते बेटी असा शादी ते नहीं जाना। उस वेले बेटी ने मां दे गले च बावां पा लईयां। बेटी ने जुमला बोलिया जेड़ा कायनात दी सारियां बेटियां दे मथे दा झूमर बन गया। मथा चुम के फरमा दिया ने अम्मी जान आओ शादी ते चलने आ, असा दुनिया दा जेवर की करना। अबू ते फरमा देने मोमिन दी बेटी दा हया ओदा जेवर हुंदा। बेटी दी तरबियत की जिदे बाप ते मां विच हूरां ते फरिश्तियां नाल बहुती हया है। वो बेटी मां नूं कह रही है अम्मी अबू कहते ने बेटी दा हया ओदा जेवर हुंदा है ते ओ जेवर ते सारा ही साडा है, ओ ते है ही साडे कोल है। ते आओ अम्मी शादी ते चले आ। क्या तरबियत मुस्तफा ने फरमाई बेटी दी। तियां वालिओ तियां सारे नूं प्यारियां होंदियां ने। अज भी कोई भाई अपनी बहन नूं झिड़क मार देवे ना ते बेटी रो के बाप वाल सिर्फ वेख लवे ना ते बाप कहंदा ना झिड़का मारो तुहाडा कुछ नहीं खांदी है प्यो अजे जूंदा है। उस वेले धीयां दिल च कहंदी रब्बा मेरा बाप जूंदा रवे। ईद गुजरी ते आउण वाली है, बेटी छोटी होवे या जवान होवे कदे वीरां नूं नहीं आख्या कि ईद तक मैनूं कपड़े लै दिओ। बुढ़े बाप नूं वेख के कहदी अबू जी कपड़े लै दिओ, क्योंकि धीयां दा महान बाप हुंदे ने। धीयां नूं पता हुंदा वीर इनकार कर भी लैण, बाप ते धीयां नूं ना नहीं ना करदे। धीयां दा मान बाप हुंदे ने। ते यकीन करिया जे जिस तरह की तरबियत ते जिस तरह का मान मेरे नबी ने धी दा रखिया ना कायनात च किसे नहीं रखिया। अज कोई बाप बेटी नाल प्यार करे ते कोई बड़ी गल नहीं, पर जब लोग धीयां नूं जिंदा दफन पे करते सन ना मुहम्मद दी धी उदों आउंदी सी ते कमली वाला उठ के खड़ा हो जाता। अज बेटी नाल प्यार करना कोई मुश्किल नहीं, पर उस दौर से जब लोग धीयां जिंदा दफन कर रहे मेरे नबी अपनी बेटी नूं प्यार करने वास्ते उठ के खड़े हो जाना, बेटी दा मत्था चुमना, बाप ने बेटी नूं अपनी जगह ते बिठाना, बेटी ने बाप नूं अपनी जगह ते बिठाना। मौला अली नाल शादी हुई ना
تے سیدہ زہرا پاک نو رخصت کیتا تے مولا علی دا گھر مدینے تو تھوڑا دور سی. ایک دن بیٹی روندی آ گئی, سینے لا کے تے عرض کر دی بابا میں تے تہاڈے باج ایک دن نہیں سی کدے گزاریا تے میرے کول تے ایک گھڑی نہیں گزردی تے ایڈی دور بھیج دیتا جے, میرے کول نہیں تہاڈے باج رہا جانا. فرمایا بیٹی زہرا بیٹیاں اپنے گھراں چ چنگیاں لگدیاں نے, میں بھی چاہنا بیٹی. عرض کیتی بابا جان آ جڑے تہاڈے گوانڈی انصاری صحابی نے نا انہاں نو کہو کہ اوتھے چلے جان, میں اس گھر آ جاواں, میں اپنے بابا دے گوانڈ رواں. فرمایا بیٹی دل تے میرا بھی کر دے پر او اولاد والے انہوں کیویں آکھاں گھر چھوڑ دے. بیٹی تو چلی گئی. شام نو صحابی آئے تے آ کے عرض کیتی یا رسول اللہ سنیا سیدہ پاک اس گھر ہونا چاہدیاں نے. حضور نے فرمایا چاہندا تے میں بھی یہی ہاں. عرض کیتی پھر ہونی بیٹی نو پیغام بھیجو اس گھر آ جاون. حضور نے فرمایا تو کتھے جاویں گا؟ ہاتھ جوڑ کے عرض کیتی سونیا تو تے تیری دھی راضی رہے, میں کدھر ککھاں دی کلی پا کے گزارے کر لواں گا. ہن سیدہ میرے آقا دے گوانڈ آ گئیاں, اکو ہی دیوار ہے اما عائشہ صدیقہ تے اما حضرت سیدہ زہرا پاک دے حجرے چ اکو ہی دیوار ہے. نوجوانوں پیار دا عالم دیکھو, میرے نبی کولو دیوار برداشت نہ ہوئی, سید عالم نے اس دیوار چ کھڑکی کھول لئی تے سارا دن اس کھڑکی وچوں بیٹی نو ٹردا پھردا ویکھنا, پھر بھی تسلی نہیں. 5 وقت دی نماز پڑھ کے پہلے بیٹی دے بیڑے چ جاندے نے, بیٹی نو پیار کر کے پھر اپنے بیڑے آوندے نے, تسلی پھر بھی نہیں ہو رہی. شیخ محقق فرماندے نے گرمیاں دی دوپہر دا ویلا تے میرے نبی دا دل اداس ہے بیٹی تو, دل کرے بیٹی نو گھر جا کے مل کے آواں. میرے نبی اپنے حجرے چ نکلے تے بیٹی دے حجرے چ گئے تے بیٹی تندور چ روٹیاں پہ لگاوے, تندور چ روٹیاں پہ لگاوے, پیشانی مبارکہ تے پسینے تے قطرات مبارک نے. میرے نبی دی شفقت پدری تو برداشت نہ ہویا. اور لوگوں اے بیٹی یونیورسٹی تو کالج تو یا کسی جاب تو واپس آوے نا تو روٹی پکان لگے تے ماں پتہ کی کہہ دی ہے بیٹی تو ہٹ جا, تینوں میں روٹی پکا کے دیواں تو تھکی آئی ہیں. اتھے ماں تے ہے کوئی نہیں, پر کملی والے ویکھیا دھی روٹیاں بھی پکان دی ہے تے پسینہ آ جائے. میرے نبی نے فرمایا بیٹی تو پیڑے بنا کے دے, میں تیرا بابا محمد تینوں روٹیاں پکا کے دے. پھر عجیب منظر کائنات نے ویکھیا کہ بیٹی پیڑے بنا کے دے رہی تے نبیاں دا امام تو دور چ روٹیاں پہ لگاوے. چند روٹیاں لگا کے رسول کریم حجرے چاہے نا, قولین دے والی صلی اللہ علیہ وسلم دی بیٹی پردہ کر کے حجرے چ آ گئی. قولین دے والی نے اٹھ کے بیٹی نو سینے نہ لایا, سینے لا کے ماتھا چم کے اپنی جگہ تے بٹھایا. فرمایا بیٹی زہرا نہ تے ہن مل کے آ رہے ہیں. عرض کی تھی بابا میں بڑی پریشان ہوں. فرمایا بیٹی کیوں پریشان ہو؟ عرض کی تھی بابا جڑیاں روٹیاں میں لگائیاں پک گئیاں نے, جڑیاں تسی لگائیاں پک دیاں کوئی نہیں. متھا چم کے فرمایا بیٹی زہرا اتے دنیا دی آگے کدے تو وقت دی آگ بھی آ جائے, کہ روٹیاں پکنیاں کوئی نہیں. ہاتھ محمد دے لگ گئے. لگ جائے انہوں اگ نہیں پکان دی تو دا مرتبہ ہے جڑی ٹکڑا ہی محمد دا ہوئے, جڑی ٹکڑا ہی محمد عربی دا ہوئے. خیال تھا میں نے جب پڑھیا کرنا ماں سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے, سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے, سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے. مالک نے دو جہان دے بچے بطول دے, مالک نے دو جہان دے بچے بطول دے, اور قربان کائنات ہو جاندی سی ادوں کہندے سی جد حضور میں صدقے بطول دے. فدا کی امی و ابی یا فاطمہ کہندے سی جد حضور میں صدقے بطول دے.
صدقے بطول دے بھائی مالک نے دو جہان دے بچے بطول دے مالک نے دو جہان دے بچے بطول دے. لو بھائی آخر تے چونکہ بیٹی دا تذکرہ ہے تے میرا دل ہے میں بٹی صاحب کہہ رہے سن کہ آج حضرت دائیہ قلبی والا واقعہ بیٹی انو خراج عقیدت پیش کرنے واسطے کونین دے والی دی بارگاہ چکنا سونا جا نوجوان گزرے جدہ نام دائیہ قلبی اتنا حسین کہ علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ فرماتے نے چہرے تے نقاب رکھ دا سی کیونکہ عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے. علامہ عبدالحق محدث دہلی فرماتے نے اتنا حسین کہ عورتاں دروازے پیچھے چھپ کے دا رستہ ویکھ دیا سن کہ کدو گزرے تے ویکھ لگی وہ کنا کو سونا ہوئے گا وہ جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا. تسی تھوڑا جا ہولا سبحان اللہ بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ نہیں چکنا مت کے دل کو شہید نہ ہو جائے. یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے. یا اللہ جڑا ایس تو اچھا سبحان اللہ فرمائے قیامت تک کو دی نسل چا حافظ قرآن پیدا فرما. آج میرا دل کردہ فرشتے جھک جو کو ویکھن کتھے کملی والے دا ملاد پہ ہوندہ تا کتھے سنی سبحان اللہ پہ آخ دینے. رات نو نبی کریم نے سجدے چو دعا کی تھی عرض کی تھی اللہم مرزق الاسلام دحیت قلبی. عرض کی تھی یا اللہ ایڈا سونا بنائی کہ در دوزخ دا بالن نہ بن جے نو میری غلامی دے دے میں نو جنت دا بارس بنا دے وہاں. رات دعا کی تھی صبح دائی قلبی روندی آگے آکے عرض کی تھی یا سید عالم صلی اللہ علیہ وسلم میں 700 افراد قبیلے دا سرداراں میں نو اللہ دا پیغام تے سناؤ. نبی کریم نے اللہ دی وحدانیت اپنی ختمی نبوت دا اعلان سنایا کہنے لگے میں کلمہ تے پڑھ لما پر گناہ بڑے کیتے سونیا تیرے رب نے میں نو معافی نہیں کرنا. فرمایا تو میرا کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جے رب انہوں کچھ نہیں کہتا. کلمہ پڑھیا تے رو رے فرما کیوں رونا ہے. عرض کی تھی حبیب کردگار ایک گناہ یاد ہے تیرے رب نے معاف نہیں کرنا. فرمایا وہ بھی سناؤ. عرض کی تھی سید عالم میں جس قبیلے دا سرداراں اسی پتر پالے نیاں تے بیٹیاں زندہ ہی دفن کر دینے ہاں. میں اپنے قبیلے دیاں 70 بچیاں زندہ دفن کر کے آیا. میرے آقا زارو کی تارو پہ آج بھی کئی ظالم ایسے نے کسے دے گھر 1 2 3 4 بیٹیاں پیدا ہو جاؤں نا یک بات دیگرے تو کہندے نے بڑا افسوس ہوئے تو اڑے گھر پھر بیٹی پیدا ہو گئی. بیٹی دے ہوں تے افسوس کرنے والے آ تو اس نبی دا کلمہ پڑھے جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی تے فرشتے مبارکہ دینا ایسا. قرآن مجید جو اللہ نے فرمایا یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور. اللہ فرماتا میں جنوں چاہاں بیٹیاں دیواں تے جنوں چاہاں بیٹے دیواں. قرآن چ رب نے پتراں دا ذکر بعد چ کیتا تے تیاں دا ذکر پہلے کیتا. بلکہ رب نے قرآن چ فرمایا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ. فرمایا قیامت نے قتل ہونے والیاں بچیاں اپنے باپ دا گرے بان پکڑ کے پچھڑ گیاں بابا میں نے کیوں ماریا سی. اس دن رب دے سامنے کوئی جواب نہیں ہوئے گا بابے کو. میری ملت نوجوانوں کملی والے زاروں کی تار روئے تھے جبریل آ کے عرض کی تھی سونا تسی نہ روو. اللہ فرما دے نو کہہ دے پچھلے گناہوں دی معافی ہے آئندہ نہ کریں. معافی مل گئے پھر رو رہے. فرما کیوں رونا ہے. عرض کی تھی ایک گناہ عجب یاد ہے اللہ نے وہ نہیں معاف کرنا. فرما کو بھی سنا. عرض کی تھی یا رسول اللہ میں ہندوستان تجارت لے جا رہا گھر چ بچے بچے دی ولادت دا ویلا میں بیوی نو کہہ کے گیا جے پتر ہویا تے پالویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے میں. یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد آ کے جدو میں دروازہ کھٹکایا نا ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے بچی میں نے پوچھ دی تو کون ہے. میں پوچھا تو کون ہے. تیاں والے میں پہلے عرض کیتا تیاں نو پیواں تے بڑے مان ہوندے نے. اس بیٹی نے اپنا نام نہیں دسیا کہنے لگی آن والے میں اپنے ابو دی بیٹی ہوں. ابو دی بیٹی ہیں اجڑے تیاں والے بیٹھے ہو تسی گھروں محفل تے آئے ہو تے آکھیا تے ہوئے گا بیٹی میرے کپڑے استری کر. جدو باپ کہے نا بیٹی میرے کپڑے پریس کر دے تے بیٹیاں جلدی جلدی پوچھ دیاں ابو جی کتھے چلے ہو. باپ دسے نا بیٹی میں شادی تے چلیا محفل تے چلیا میں کسی دعوت تے چلیا تے بیٹیاں جلدی جلدی اگلا سوال پوچھ دیاں نے ابو جی کدوں آؤ گے. وہ جڑا سوال ہوتا نا کدوں آؤ گے وہ دے پیچھے بیٹی دی اڈیق ہوندی ہے کدوں میرے بابا نے گھر آنا.
بابا گھر نہ ہومن تے بیٹیاں نو عدم تحفظ لگ دے، باپ تے بھائی گھر ہومن تے انہاں تیاں نو انج لگ دے میں بڑی محفوظ ہوں۔ وہ بچیاں پوچھ دیاں بابا جی کدوں آؤ گے؟ اس بچی نے اپنا نام نہیں دسیا، انہیں آکھیا آؤن والے میں سے گھر دے مالک دی بیٹی ہوں، میں اپنے بابا دی بیٹی ہوں۔ عرض کی تھی سونیا میرے لبا جو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں ہاں، میں سے گھر دا مالک ہاں۔ عرض کی تھی کملی والے نہ آکھیا بچی نے میری لتانوں جفا مار لے آؤ، تے رو کے کہن لگی بابا کتے ٹر گیا سے میں تیری راواں ویکھدی رہی ہوں، میں تینوں واجہ مار دی رہی ہوں۔ عرض کیتی کملی والے بچی نو دھکا ماریا، اپنی بیوی نو پوچھے کون ہے، او دی ماں نے ہاتھ جوڑ لے کہن لگی دایا ماری نہ تیری بیٹی ہی اپنی ماں دی جان ہے۔ عرض کیتی کملی والے بچی دی صورت میرے نال مل دی ہے، اینی پیاری بچی میرے خون کھولا مارے آؤ، دل کیتا بیٹی نو سینے لا لواں، پھر خیال آیا لوگاں اکھنا ہے ساڑیاں دفن کر دارے ہیں، اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی، میں اپنی بیوی نو اکے نو تیار کر دفن کرے آئی۔ او دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دایا مری نا اے دی ماں مر جائے گی، بڑے چاوانل پال دی رہی ہوں۔ عرض کی تھی سونیا بی بی نو دھکا مارے آؤ، اپنی بیٹی نو لے کے جنگل والے جا رہے آؤ، بیٹی راج میرا منہ چم دی ہے، میں نو پیار کر دی ہے، نالے کہہ دیئے بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راؤں ویخ دی رہی ہوں، میں تینوں واجہ مار دی رہی ہوں، میں بابا آ گیا ہے جوڑے لے کے نہیں آیا، آجا بازار نویں جوڑے لے دے، آجا نان کے چلنے بابا کھلونے لے دے۔ عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں، کملی والی جنگل آیا بچی نو دھوپے بٹھا چھوڑی قبر کھود رہے آؤ، او بچی اپنے دوپٹے نو میرا پسینہ صاف کر دی ہے، میں نو پانی پیلا دی ہے، نہ لیکن دیئے بابا چھامیں آ جاؤ بڑے سالان دا تھکے آیا ہے، آجا گھر چلنے آؤ۔ عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں، کملی والی قبر تیار ہوئی، بچی قریب آئی میں نو قبر جو دکھا مارے آؤ، بچی دیاں چیخہ نکل گئی آؤ، میں مٹی پاندہ ریا انہیں نکے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا مرینا میں تے تیریاں رواں ویخ دی رہی ہوں، دے بابا مرینا یہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی، بابا مرینا نہ جوڑے بھی نہیں وگدی، بابا مرینا کھلونے نہیں وگدی، بابا مرینا نانک بھی نہیں جاندی۔ عرض کی تھی کملی والے ترسنا آیا میں مٹی پاندہ رہا ہوں، بابا بابا کھل دی رہی، آج بھی رات نو لیٹنا کرنا چودھیاں بابا بابا دھیاں بازائیوں دیاں نے۔ عرض کی تھی سونے انہیں لکھے لکھے ہاتھ جوڑے کہن لگی بابا یہ بھی نہیں کہندی مرینا تیری بیٹی ہی مار جاؤ، پر جاندی وار دس جاؤ میرا قصور کی ہے۔ عرض کی تھی سونے ترسنا آیا میں مٹی پاندہ رہا، بچی جدو دفنوں دے قریب آئی انہیں آخری بلے آسمان پل بکھے آؤ، کہن لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا ہے، کدوں تک مردیاں رواں گیاں، کہن لگی ربا میں سنیا تیرا ایک نبی ہونا ہے، انہیں آ کے بیٹیاں نو سینے لانا ہے، کہن لگی بے آنا والی آؤ تے ذرا جلدی آ جا دھیاں
مر چلیاں نے عرض کی تھی سونیا بچی دپنے ہو گئی میرے آقا اینا روئے سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے کسی اکھے دایا چپ کر جا کیوں پیا نبی نور لانا ہے میرے آقا نے فرمایا دہیا ایک باری پھر اس بیٹی دی گل سنا جڑی محمدیاں دی کہیں کر دی ٹر گئی دہیا کل بھی دوسری باری گل سنائی تے میرے نبی فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے فرمایا سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کر دے فرمایا جنہوں رب دو بیٹیاں دے بے ایک حدیث پاک فرمایا تین بیٹیاں دے بے امام ترمذی نے فرمایا میرے نبی فرمایا جنہوں رب دو بہنہ دے بے فرمایا جدے تے بہنہ تے بیٹیاں دی ذمہ داری آ جائے اور میری سنت سمجھ کے پیار کر کے جوان کر کے شادی کرے قیامت میں جنت چ میرے اتنا قریب ہوئے گا جمیں شہادت دی انگلی تے نال دی انگلی ہون دی ہے جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دھیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی میرے نبی نے صرف اپنی بیٹی دے مان نہیں رکھیا قیامت تک تیاں دے مان رکھ چھڑے نے اس سارا فیضان سیدہ زہرہ پاک دے بابا جاندہ میں دعا گو ہاں کہ اللہ ساڑی سب دی حاضری نو قبول اور مستجاب فرمائے بیٹیاں اور بیٹیاں دے اللہ مقدر اور خوشبختی والیاں زندگیاں نصیب فرمائے حقیق ماربل دی تمام انتظامیہ اللہ نام دن دگنی رات چوگنی ترقی نصیب فرمائے رزق حلال دی کشادگی وسعت اور برکات نصیب فرمائے آئندہ سال پھر گج وج کے یار دا میلاد منامن دی توفیق نصیب فرمائے آمین و آخر دعوایا الحمدللہ رب العالمین